حبیب کبریا شب اسراد اللہ باعث ارض و سما والی ارب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جاں جان کائنات بلکہ جان جہان کائنات دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد اللہ پاک دی پاک بارگاہ اندر دعا ہے اللہ تعالی حق بیان کرنی دی سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آج دا جڑا جمعۃ المبارک ہے، آج دا جڑا موضوع ہے وہ انتہائی اہم ترین موضوع ہے۔ اس موضوع سخن علماء اس وقت بنا دے رہے نے جدوں اس موضوع دی ضرورت نہیں سی، مگر اج اس دور وچ اس موضوع دی انتہا درجے دی ضرورت ہے۔ وہ موضوع اے وے کہ میرا نبی دنیا تے آخری نبی بن کے آیا ہے، میرا نبی خاتم النبیین ہے، میرا نبی نبیاں دوں جڑی نبوت دا دروازہ سی جدوں میرے آقا آگے نے پھر وہ دروازہ بند ہو گیا ہے۔ ہن خلیفہ تے آ سکدے نے، جس طرح سرکار دا فرمان ہے کہ میرے بعد خلیفہ ہون گے تے آ سکدے نے، مگر نبی کوئی نہیں آ سکدا۔ حضرات جڑی آیا کریمہ آپ حضرات سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا، اسی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اے آیا کریمہ نازل کیوں ہوئی؟ اے دی نازل ہون دی وجہ کی سی؟ حضرت زید بن حارث آپ دی عمر سی جدوں 6 یا 7 سال، اپنے ماں باپ دے نال سفر پہ کر دینے تے ڈاکواں حضرت زید بن حارث نو لوٹ لیا، یعنی ماں باپ کو زید بن حارث نو کھو لیا، کھو کے تے ویچ دیتا۔ زید وکدا وکاندا مکے دی منڈی وچ وکیا تے اما خدیجہ الکبریٰ نے خریدیا، جس زید دی اجے چھوٹی جنی عمر سی، خرید کے سرکار دی بارگاہ وچ تحفہ دے دیتا کہ سرکار اے بچہ بڑا چنگا ہے، بڑا اچھا ہے تے تسی اینو اپنی بارگاہ وچ رکھ لو۔ زید بن حارث میرے مصطفیٰ دی غلامی کر دے رے حتیٰ کہ ایک دن زید دا چاچا مکے دی منڈی وچ آیا تے انہیں آ کے ویکھیا اے تے زید ہے، انہیں ویکھیا زید ہے، لوکاں نو پوچھیا بھی اے زید کدے کولے؟ انہاں آکھیا ساڈے ایتھے ایک محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں دے کولے زید رہندا ہے۔ انہیں ارادہ بنا لیا کہ میں جا کے اے دی ماں نو دسنا ہے جڑی رو رو کے جدا برا حال ہے، اے دے باپ نو دسنا ہے کہ جس باپ نو اپنے پتر نو لب دیاں او دیاں ایڑیاں پھٹ گئیاں نے، اس باپ نو جا کے دسنا ہے کہ میں تیرا پتر لب لے۔ زید دا چاچا گیا زید دے ابو کول تے آکھیا جنی مال و دولت ہے اکٹھی کر لو، میں زید نو لب لیا، پیسے دے کے تے زید نو لے آنے، پیسے دے کے تے زید نو لے آنے۔ ہن زید دا چاچا تے زید دا باپ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر آ گئے، او جان دے نہیں جڑا جگ دا بھی محبوب رب دا بھی محبوب، آخر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے بیٹھ گئے، عرض کر دینے سونیا زید تواڈے کولے؟ آقا فرمایا ہاں زید میرے کول میرا غلام ہے۔ باپ نے تے چاچے نے پیسے مصطفیٰ دے سامنے رکھے نے، عرض کی سونیا زید سانو دے دیو، زید ساڈا پتر سونے زید دی ماں نے
رو رو کے زید دی ماں دی اکھاں دی بنائی چلی گئی سونے زید منو دے دیو انہاں نبی پاک دے سامنے پیسے رکھے نے میرے آقا نے پیسے چک کے انہاں دے سامنے رکھے فرمایا یاد رکھ لا اسی منگن والے نہیں اسی تے عطا کرن والے اسی منگن والے نہیں اسی تے ونڈن والے باپ تے چاچا سمجھے ہورے زید نو نہیں دینا میرے آقا فرمایا زید بازار گیا ہے جدوں زید واپس آ جائے گا تسی زید دے نال گل کر لیو جے زید جائے تے چلیا جائے میں زید نو نہیں روکاں گا جدوں حضرت زید آئے نے باپ ول ویکھیا زید نے دوڑ کے باپ نو جفا ماریا ہن باپ تے بیٹا روندے نے چاچا بھی روندا ہے باپ آندا چل پترا گل چلیے تیری ماں پہ بلاندی تیرا باپ پیا بلاندا پترا جائے اپنے گھر چلیے زید نے باپ ول ویکھیا کہندا بابا کیڑے گھر جاواں باپ نے آکھیا پترا جتھے تیری ماں ہے جتھے تیرے بھائی بہن نے زید نے آکھیا بابا اے بھی گل سچی ہے ماں بڑا پیار کردی ہے اے بھی گل حقیقت ہے باپ بڑا پیار کردا ہے اے بھی گل حقیقت ہے بہن بھائی بھی بڑا پیار کردے پر میرے بابا جویں دا پیار حسین نہ کردا ہے زہرا دا بابا کردا ہے ایویں دا پیار کوئی ہور نہیں کر سکدا جویں دا پیار حسین دا نانا کردا ایویں دا پیار کوئی ہور نہیں کردا ادو یہ چھڈ کے چلے گئے نے میرے آقا ویکھیا زید میرے نال اینا پیار کردا ہے میرے آقا نے زید نو گٹو پھڑیا کافراں دے سامنے لے کے آ گئے مکے والیاں دے سامنے لے کے آئے میرے آقا فرمایا مکے والیاں زید اج تو میرا غلام نہیں بلکہ زید میرا پتر آقا فرمایا زید میرا غلام نہیں بلکہ زید میرا پتر وقت گزردا گیا زید دی شادی ہوئی نبی پاک دی پپھی دی بیٹی سی زینب او دے نال زید دی شادی ہوئی زید بن حارث دی لوکاں زید بن حارث کہنا چھڑ دیتا تے زید بن محمد آکھ دے سن شادی ہو گئی شادی چل نہ سکی حضرت زید نے نا زینب نو طلاق دے دیتی طلاق دین تو بعد نا چونکہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تے آئے دنیا تے بے آسریاں نو آسرا دین نے میرے آقا نے زینب نال نکاح کر لیا ہن جڑے کافر تے مشرک سن نا انہاں رولا پا دیتا انہاں کیا ویکھو نالے زید نو اپنا پتر آندے نے تے نالے زید دی بیوی نال نکاح کر لیا یہ کیویں دا اصول ہے یہ کفر دے دور وچ بھی غلط سمجھا جاندا سی کہ بیٹے دی بیوی نال نکاح کرنا اعتراض ہویا نبی پاک علیہ الصلوۃ والسلام تے رولا بڑا پایا یہودیاں تے مشرکاں نے انہاں کہا اے ویکھو جی اپنے آپ نو نبی بھی آکھدے نے تے بیٹے دی بیوی نال نکاح کر لیا اعتراض نبی پاک تے ہویا پر جواب خدا نے دیتا ہے جدو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تے اعتراض ہویا اللہ فرمایا سنیا ہن اسی آپ جواب دیواں گے سنیا قرآن جبریل لے کے آئے نے نہ محمد رسول اللہ وخاتم
نبی اللہ فرمایا اعتراض کرنے والے محمد میرا نبی تواڈے بالغ مرداں وچوں کسے دا باپ ہی نہیں جدوں باپ نہیں تے بہو کیسی اللہ فرمایا اے تواڈے بالغ مرداں وچوں میرا نبی کسے دا باپ نہیں دے یا اللہ پھر کون اللہ فرمایا فرمایا میرا رسول وخاتم النبیین تے آخری نبی بن گیا ہے اللہ نے اس اعتراض دا بھی جواب دیتا تے قیامت تک آن والے لوگوں نو دسیا لوگ میرے نبی تے اعتراض نہ کریا جے جدوں نبی تے اعتراض ہوئے پھر آپ رب نبی دا دفاع کردا ہے فرمایا ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فرمایا اے آخری نبی ہے اے دے بعد کسے کوئی نبی نہیں آ سکتا لفظ ہے نا جڑا ما کان محمد ابا احد من رجالکم رجال جڑا میں ترجمہ کیتا ہے نا قرآن پاک دا کہ بالغ مرداں وچوں کسے دا باغ نہیں رجال اس مرد نو کہندے نے جڑا بالغ بھی ہوئے عاقل بھی ہوئے علم بھی رکھن والا ہوئے تے ہر چیز نو جانن تے پہچانن والا ہوئے اونوں آندے نے رجال زیادہ مرداں نو آندے نے رجال تے ایک مرد نو آندے نے رجل جڑی میں گل کرن لگا کاش تسی سمجھ جاؤ جڑا ہوندا نا رجل او دا معنی ہوندا بالغ بھی ہوے عاقل بھی ہوے علم والا بھی ہوے تے ہر شے نو جانن والا بھی ہوے فرشتیاں جدوں قبر وچ آونا نا تے آ کے پوچھنا نا ما کنت تقول فی حق ھذا الرجل تے جے رجل دا اے معنی کریے تے پھر جدوں مصطفیٰ نو نا ویکھ وکھا کے پوچھنا ہے تے مصطفیٰ دی او شخصیت ہے جڑے عقل والے بھی نے علم والے بھی نے تے ہر چیز نو پہچانن والے بھی اچھا میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم او ہستی بالا وقار نے کہ جدوں حضور دے اپنے بیٹے ابراہیم جڑے سن اونا دا وصال ہویا تے حضور بڑا ہی روئے صحابہ عرض کی تھی سونیا رون دی وجہ کیے میرے آقا فرمایا میں رون تو منع نہیں کیتا میں تے پٹن تو منع کیتا ہے کہ پٹنا نہیں میرے آقا رو کے فرمایا اگر میرا اے بیٹا زندہ رہندا تے اس میرے بیٹے نے نبی بننا سی روایات دے مطابق حضور دے 3 بیٹے بھی دسے جاندے نے دیانتاً تو انہوں دس رہے ہیں حضور دے 4 بیٹے بھی دسے جاندے نے پر حضور دا کوئی ایک بیٹا بھی زندہ نہیں سارے وصال کر گئے نہیں اگر حضور دے بیٹے نہ ہوندے تے اے نقص سی اے نقص سی اے عیب سی لوگ آکھنا سی کافر آکھنا سی پچھلے نبیاں دے پتر ہے سن پر اس نبی دا پتر کوئی نہیں اللہ نے پتر دیتے تے آپ ہی واپس بلا لے کیوں کیونکہ جے پتر جوان ہوندے تے پچھلے نبیاں دے پتر جدو جوان ہوئے او پھر نبوت دا اعلان انہاں کیتا تے میرے آقا دے پتر جے جوان ہوندے تے نبوت دا اعلان نہ کر دے اے بھی نقص تے عیب سی اللہ فرمایا سونیا اسی تیرے پتر کول بلا لیں گے پر جڑا ختم نبوت دا تاج بنایا نا وہ پورا ہی اساں تیرے سر تے کر کے رکھیا ہے ختم نبوت دا تاج مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے سر تے فٹ آیا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایدی مثال بھی دیتی میرے آقا فرمایا صحابہ میری تے میرے تو پہلے آن والے نبیاں دی مثال اس طرح ہے جس طرح ایک خوبصورت محل بنایا ہوئے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ میری تے
میرے تو پہلے آنے والے نبیاں دی مثال اس طرح جس طرح خوبصورت محل بنایا ہوئے اس محل اندر کائنات دی ہر چیز ہوئے جیڑا بھی اس محل نو ویکھے او دی تعریف کرے واہ محل بنان والی بڑا سونا محل بنایا میرے آقا فرمایا پر اس محل اندر ایک اٹ دی جگہ خالی ہوئے لوگ تعریف بھی کرن تے تعجب دا اظہار بھی کرن کاش کدے ایک اٹ ایتھے لگ جاندی تے جناب والا محل دے وچ ہور نکھار آ جانا سی میرے آقا فرمایا اس محل اندر اللہ نے آدم علیہ السلام دی نبوت دی اٹ لائی نوح علیہ السلام دی نبوت دی اٹ لائی حضرت ابراہیم علیہ السلام دی نبوت دی اٹ لائی الکرد آدم تو لے کے عیسیٰ تک سارے نبیوں دی نبوت دی اٹ لائی حضرات میرے آقا فرمایا جڑی آخری اٹ سی وہ میری نبوت دی اٹ اللہ یوں بھی لا چھٹیے ہن میرے بعد قیامت پہ آ سکتی ہے پر کوئی نبی نہیں آنا نوجوانوں تے بچوں اس عقیدے نو اپنے ذہن وچ مسمم کر لو پکا کر لو کہ ہن قیامت تے آنی ہے پر نبی نہیں آنا ہاں یہ ضرور ہے کہ آقا فرمایا عیسیٰ علیہ السلام نے آنا ہے جیڑے بندے نو ختم نبوت تے یقین رکھنا ہے نا انہوں پھر حضور دے علم غیب تے بھی یقین رکھنا پینا وجہ صحابہ نے کہتے سونیا عیسیٰ علیہ السلام نے کتھے آنا ہے توجہ رکھیا جے میرے آقا فرما چھڑ دے اے نہیں دا چھڑیا اے بھی بڑا ہے تسی ہن جگہ پوچھ کے کی کرنا ہے میرے آقا فرمایا عیسیٰ علیہ السلام نے دمشق اندر آنا ہے سونیا دمشق وچ کتھے آنا ہے آقا پھر ہی بس کرا چھڑ دے آقا فرمایا دمشق دی مسجد تے آنا ہے سونیا مسجد چ کیڑی جگہ آنا ہے میرے آقا فرمایا مسجد جڑا مشرق دی طرف مینار ہے عیسیٰ علیہ السلام نے اوتھے آنا ہے اچھا ایتھے ہی بس کرا چھڑ دے نبی پاک کہ سونیا مسجد ہو گئی دمشق ہو گئی مینار ہو گیا صحابہ پتہ کی کیا سونیا مینار دا رنگ کہو جہا ہونا ہے میرے آقا فرمایا مینار دا رنگ سفید کلر دا ہوئے گا عیسیٰ علیہ السلام نے ہونا ہے پر عیسیٰ علیہ السلام نے نبی بن کے نہیں میرے مصطفیٰ دا غلام بن کے ہونا وہ دی دلیل ہے وے میرا آقا فرمایا اس وقت تواڈا کی حال ہوئے گا وہ جدوں عیسیٰ علیہ السلام آن تے امام نہ بنن برکلے میری امت دے کسے امام پیچھے عیسیٰ علیہ السلام نماز پڑھن بلکہ ایک دن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے عمر پاک وے کون میں جدے بارے وچ میرے آقا فرمایا اے لوگ اگر میرے بعد کوئی نبی خلدا تے عمر خلدا میں دسنا چاہنا لوگوں اسی ایڈے سونے عمر نو نبی نہیں منیا تے کسے گامے کانے نو نبی کیویں من سکنے جنوں مرزا غلام احمد قادیانی کہندے نے جڑا ویزے دے کے لوکاں نو قادیانی پہ کردے نے جڑے کڑیاں دے رشتے دے کے لوکاں نو قادیانی پہ کردے نے جڑے پیسے دے کے لوکاں نو قادیانی پہ کردے نے وہ ایک اکھ تو انا سی میں کیا ساڈے ملک اندر تے ایک اکھ ترک نہیں چلدا ایک نبی کیویں چلے گا اساں ایڈے سونے عمر نو نبی نہیں منیا اسی یہ گامے کانے نو نبی کیویں من سکنے عمر پاک میرے آقا دے سامنے بیٹھے نے تے ترات تے ورکے لے کے پہ پڑھ دے نے میرے آقا ویکھیا عمر ترات پیا پڑھدا ہے میرے آقا جلال وچ آ گئے میرے آقا غصے وچ آ گئے ابو بکر صدیق فرماندے نے عمر ویکھدا نہیں سونا جلال وچ میرے آقا ول عمر نے ویکھیا عمر پاک عرض کیتی سونیا
نبوت دی کوئی نشانی مل جائے، کوئی تواڈی شان تے مقام مل جائے، میرے آقا فرمایا عمری اج جے موسیٰ علیہ السلام دنیا تے آ جان تسی انہاں دی اتباع کرو گے تے گمراہ ہو جاؤ گے۔ او موسیٰ بھی آگے مجھ محمد دی اتباع کرے گا، موسیٰ نبی بڑھ کے نہیں آقا بڑھ کے نہیں، موسیٰ بھی میرا غلام بڑھ کے آئے گا۔ موسیٰ علیہ السلام بھی میرے غلام بن کے آؤں گے۔ پتہ لگا پچھلے نبیاں جو جے کوئی نبی آ جائے تے میرے نبی دے دور چ او نبوت دا اعلان نہیں کر سکدا تے ایک گاما کانا کیویں کر سکدا ہے؟ اے غلام احمد قادیانی جننے بھی نبی آئے نا انہاں سارے دا واحد نہ ہویا ہے، عیسیٰ، موسیٰ، یعقوب، یوسف، یونس، اسحاق، ادریس، صالح، کوئی بھی غلام نہیں ہویا، اے پہلا سی جڑا غلام ہویا، پھر بار بار اپنی اعتراضات تو بدل دا رہا۔ سنو جیڑا بندہ حضور دی ختم نبوت نو اپنے دل وچ رکھے تے عقیدہ رکھے کہ حضور تو بعد کوئی نبی نہیں ہونا، تے جیڑے جیڑے بندے ختم نبوت تے پیرا دیندے نے انہاں دا ساتھ دوے تے اللہ دا نبی انہوں ضرور نواز دائے۔ ایویں گل نہیں کیتی۔ وہاڑی دا علاقہ سی، وہاڑی دے علاقے وچ نا قادیانی بڑے سن، مرزئی اپنی کڑیاں دے رشتے دے کے لوکاں نو مرزئی کرن والے تے جناب والا پیسے دے کے ویزے دے کے لوکاں نو قادیانی کرن والے۔ وہاڑی دے علاقے وچ نا قادیانیاں دا بڑا زور سی تے جڑے وہاڑی دے علاقے وچ کچھ سنی بھی رہندے سن، انہاں ضیاء اللہ قادری صاحب جڑے سیالکوٹ دے سن انہاں دا ٹائم لیا کہ حضور تساں ہونا ہے تو اتھے گفتگو کرنی ہے تے اساں سننی ہے تے اے ایمان تے یقین پکا رکھنا ہے کہ حضور تو بعد کوئی نبی نہیں آ سکدا۔ اتھے نوجوان گمراہ ہو رہے نے تساں انہاں نو تبلیغ کرنی ہے۔ خیر لوکاں نے ٹائم لے لیا، ضیاء اللہ قادری صاحب وقت آ گیا، اس مجمع وچ پہنچے جڑا ختم نبوت دا سی، جڑے اوتے کرندے سن بانی سن اس ختم نبوت دا جلسہ کران والے، انہاں ضیاء اللہ قادری صاحب دے سامنے کھانا رکھیا، نالے پیسے دیتے، نالے ہاتھ جوڑ کے آندے نے ضیاء اللہ قادری صاحب اسی معافی چاہنے اساں جلسہ نہیں کرانا۔ ضیاء اللہ قادری صاحب کہنے نے وجہ کی انہاں آکھیا ایتھے مرزئی قادیانی بڑے طاقتور نے، انہاں دھمکی لائی ہے جے ضیاء اللہ قادری نے تقریر کی اسی تواڈیاں کروں بیٹیاں کٹ لواں گے، اسی وڈ کے رکھ دیاں گے۔ ضیاء اللہ قادری نے کھانا نہیں کھاتا تے پیسے بھی نہیں لے، فرمایا روٹی چک لو، اسی دنیا تے روٹی کھان تے نہیں آئے، ایک پاسے نبی دی عزت دا سوال ہے، ایک پاسے نبی دی عظمت دا سوال ہے، تے ضیاء اللہ قادری بہ کے روٹی کیویں کھا سکدا ہے؟ ضیاء اللہ قادری فرمان لگے تواڈے وہاڑی دے علاقے اندر کوئی بندہ ہے، کوئی ڈنڈے سوٹے والا ہے جدے کولوں اے قادیانی ڈردے ہون؟ انہاں آکھیا جی بندہ تے ہے پر او دا نام نورا ہے، انہوں لوگ نورا ڈاکو آکھدے نے۔ ضیاء اللہ قادری صاحب فرماندے نے مینوں اس نورے کول لے چلو، اج نورے دے نال گل کرنی ہے۔ ضیاء اللہ قادری صاحب جا کے نورے دا بوا کھڑکایا، نورا اوے جنوں کوئی پتہ نہیں مولوی دا احترام کیے، جنوں پتہ ہی نہیں عالم دین کون ہوندا ہے۔ ضیاء اللہ قادری صاحب نے جا کے دروازہ کھڑکایا نا، نورا اندروں نکلیا، نوریا کہا ہاں ہے مولوی۔ ضیاء اللہ قادری صاحب فرماندے نے اوے نوریا میں تیرے نال گل کرن واسطے آیا، تھوڑا جا ٹائم تے دے۔ نوریا کہا میں کدے مولویاں دیاں سنیاں تے نہیں پر توں سنا تے میں سن لواں گا، چلا بہ۔ ہن ضیاء اللہ قادری صاحب نے نا نورے ڈاکو دے دل اتے پہلی سٹ ماری۔
ضیاء اللہ قادری صاحب فرما لگے نوری جس نبی دا کلمہ میں پڑھنا اس نبی دا کلمہ تو پڑھ لے نوریا اج تیرے نبی نو تیری لوڑ پہ گئی ہے جدو نورے نے نی گل سنی نورے نے ضیاء اللہ قادری والموں کی تو آتا تے نبی نو میری لوڑ پہ گئی ہے تے نورا کلا نہیں نورے دا ایک ایک قطرہ بھی نبی دی عظمت نو بیان کرے ضیاء اللہ قادری صاحب فرما لگے نوریا گل لے وے کہ قادیانیاں رکھیا اساں سنیاں رکھیا جلسہ تے قادیانیاں دینے اساں جلسہ ہون نہیں دینا تے نوریا گل لے وے آج نبی دی عظمت دا جلسہ ہے تے کدے توں کروا چھڑیں تے میں تیرے نال وعدہ کرنا وا تینوں حضور دی شفاعت قیامت والے دن میں لے کے دیا گا ہن نورا آیا تے نورے نے مسجد دا سپیکر کیتا آن تو آواز اعلان کر داندہ او قادیانیوں ہوش کرو نورا ڈاکو پیا بول دے ایتھے نبی دی عظمت دا جلسہ ہونا ہے تے جیدے چے ہمت ہے ہونو اس جلسے نو روک کے دسے وہ پہلا تسی آندے سو وہ جیڑا چاندہ دے بچے یتیم ہو جانو میرے سامنے آئے نورا وٹ کے رکھ دے گا پر نورا نبی دی عظمت نو ضرور بیان کرے گا وقت گزردہ گیا جناب ضیاء اللہ قادری صاحب نے نا تقریر کی تھی ضیاء اللہ قادری صاحب تقریر کر دے سن پہ مٹھی مٹھی تے نورا کھلوتا سی بوئے چے نورے آکھیا مولوی جی ڈرن دی لوڑ کوئی نہیں کام چک کے رکھو جڑا آئے گا وٹ کے رکھ دیں گے جلسہ موک گیا لوگ اپنے کار نورا اپنے کار ضیاء اللہ قادری صاحب سیالکوٹ آگئے ہن ضیاء اللہ قادری صاحب نے ایک دن جمعہ پہ پڑھان دینے جدو نورے نو پہلی وار ویکھیا سی نا نورا کلین شیف وڈیاں وڈیاں مچھاں تے سر تے وڈی پگ تے نورے دے ہاتھ وچ پستول تے ہن جدو ضیاء اللہ قادری صاحب جمعہ پڑھا کے آئے نا ممبر تو تھلے ایک بندہ بڑی سونی داڑھی بڑا سونا سر تے امامہ آ کے ضیاء اللہ قادری دا ہاتھ چومیا تے ہاتھ چوم کے اندر پہچانیا جے میں کون اچھی آنکھو سبحان اللہ ضیاء اللہ قادری صاحب فرماندے نے تو کون میں تے تینوں نہیں پہچانیا وہ بول کے آندا قادری صاحب میں نورا ڈکو ضیاء اللہ قادری صاحب فرماندے نے تینوں کی ہویا تیری تے کلین شیف سی داڑھی کیویں رکھی نورا کہندا جدوں قادری صاحب جلسہ مکیا میں اپنے گھر جا کے ستا میں سو گیا میرے مقدر جاگ پہ ضیاء اللہ قادری صاحب کہندے نے نوریا ہویا کی نوران دا میری اکھ لگی تے خواب اندر سونا آ گیا تے میاں صاحب فرماندے نے سپنے دے وچ ماہی میاں تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری میں اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جاواں میری آقا میری خواب اندر آئے نے فرمایا نوریا تیرا کی حال نوران دا جی میں تو انو پہچانے نہیں تسی کون آکھیا نوریا او میں تیرا او نبی جدی عزت دی رکھوالی کردہ رہا ہے آج تیرا نبی تینوں عزت دین واسطے آ گیا ہے وہ ضیاء اللہ قادری نے تیرے نال معاشر دا وعدہ کیتا سی نا تے میں تینوں اج عزت دینا آیا سونیا میں بڑا گناہگار ہاں میں بڑا گندنا میں بڑا مندنا میرے آقا فرمایا فکر نہ کر جڑے ساڈے نال لگ جاندے نے پھر انہاں دیاں گناہاں نیکیاں وچ اللہ تبدیل فرما دیندا
جننے جننے ختم نبوت نال پیار کیتا ہے یہ گل دا یقین رکھیا اللہ نے او دی عظمت نو اچا کیتا ہے گمراہ کرن والے تے بے شمار نے جس طرح میں تانوں دسیا ہے کہ لوگ کڑیاں دے رشتے دے کے ویزے دے کے باہر دے تے جناب والا او ویکھیا نا تساں او ایک کلپ چڑھیا سی او جڑا اج کل انہاں دا قادیانیاں دا خلیفہ ہے نا او ٹرمپ نو جا کے پہ آکھدا ہے کہ جناب اے پاکستان چ سانو کافر آکھدے نے تے میرے دل چ خیال آیا میں کہ ٹرمپ نو کیڑا اسی حاجی صاحب آکھنے ہیں او ٹرمپ بھی تے ساڈے لئی کافر ہی ہے تو کینوں پیا دسنا او چلیا تو بھی کافر تے تیرا نانا ٹرمپ بھی ساڈے واسطے کافر ایک نا سندھ دا علاقہ سی سندھ دے علاقے وچ نا ایک تھر دا علاقہ سی او دے وچ نا ایک بندہ سی لوہار گل سنا رہا تو جٹکیاں بندیاں دی اے جٹکے جڑے بندے ہوندے نے پھر کسے پاسے کھلو جاندے نے جڑے پڑھے لکھے ہوندے نے انہاں دا کئی کام اے جدھر لایا جن نے لایا گلی میں اپنے ٹور چلی بندے نو عقیدہ پکا رکھنا چاہیے وہ جڑا سی نا تھر دا علاقہ اوتھے ایک قادیانی نے آنا کرنا تے انہیں کچھ چ کتاب ماری ہونی تے انہیں کہنا اے لوار ترہانی انہیں میری گل وچ آ جانا ہے تے انہوں میں گمراہ کراں گا تے ہو جائے گا انہیں آگے کہنا کرنا ساڈا نبی انجے تے غلام احمد قادیانی انجے تے او انجے تے او مسیح موعود تے او دے تے ایمان لایا تے کلمہ پڑھ لیا تے یہ کر لیا او لوہار ہر روز دی گل سندا رہیا اخیر ایک ٹائم آیا کہ لوہار نا ایک دن کواڑا پہ تیز کرے ادھروں قادیانی بھی آ گیا لوہار نے کہا آؤ جی ببو وہ بیٹھا لوہار نے آکھا سنا انہیں کہا ساڈا نبی انج تے ساڈا نبی انج تے ساڈا نبی انج لوہار نے آکھا منڈے نو مار سانج بوا اجیاں اے نہیں تے یا میں نہیں اساں کو دلیلاں تھوڑیاں دینیاں نے کتاباں دیاں اج اے نہیں یا میں نہیں جدوں ماریا نا منڈے نے بوا تے جدوں سمجھیا نا انہیں کواڑا ہو گیا چنگا تیز انہیں قادیانی نے آکھا پے لمیا پا کے نا انہیں آکھا دس قادیانی کون ہے اے احمد گاما کانا کون ہے میں تیری لت وڑ دیاں گا انہیں کیا قاف نون جیم رے وے انہیں کیا قاف تا الف ہے انہیں کیا کافر ہے یہ تے بے ایمان ہے انہوں تے پتہ نہیں سی لگدا سنجے وچ گڑ لے کے جان ڈیا کہ مٹی لے کے جان ڈیا انہیں کیا اٹھ پہ ہن توجہ کرے آجے انہیں کیا اٹھ پہ بس یہی تیرے کو کروانا سی تیرے بومو کلوانا سی کہ جنوں تو مننا ہے وہ گندا ہے وہ خبیث ہے ہن لوہار پہ گیا آپ لما تے کہندا کواڑی پھڑ تے میری لت وڈ تے پوچھ تیرا نبی کون ہے تے میرے خون دے قطرے قطرے جو آواز آئے گی کہ اب میری نگاہوں میں نہیں کوئی جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی ساڈے تے قطرے قطرے چوں آواز آئے گی کہ ساڈے نبی تو بعد کوئی نبی آئے ہی نہیں پیر میرے علی شاہ گئے عمرہ کرن واسطے تے سرکار خواب وچ ملے تے فرمایا بیٹا اوتھے قادیانی ساڈے خلاف پیا بونکدا ہے تے تسی اوتھے جاؤ اودا جا کے مقابلہ کرو ہن پیر میرے علی شاہ واپس گئے نا جدوں تے آپ نے نا اس مرزے کانے دے خلاف کتاباں لکھیاں تو کتاباں دا جواب تے نہ دے سکیا وہ کہندا ہے جی پیر میرے علی شاہ صاحب نے فرماندا میرے نال نہ بیٹھ کے مناظرہ کر لو پیر میرے علی شاہ صاحب فرمان لگے نے جگہ تو ڈیسائیڈ کر تے مناظرہ اساں کران گے لاہور دی بادشاہی مسجد اندر منعقد ہویا پیر میرے علی شاہ فرماندے نے چلا تے شرط کی ہے انہوں نے کہا جی سورت فاتحہ دی تفسیر لکھنی ہے تے جی دی تفسیر زیادہ اچھی ہوئی تے زیادہ بڑی ہوئی وہ جت گیا پیر میرے علی شاہ فرمان لگے چلا تفسیر لکھیے تو لکھیں گا تے مہر علی شاہ صرف قلم رکھے گا تے قلم رکھ کے وہ قلم نو آکھے گا دنیا ویکھے گی مہر علی شاہ اپنے ہتھاں نال نہیں بلکہ مہر علی شاہ دا قلم حضور دی جڑا قرآن نازل ہویا او دی فاتحہ دی تفسیر لکھے گا قادیانی نہ آیا نس گیا بعد وچ ایک مرید نے کیا حضور ایڈی وڈی گل کیتی ہے تے کنج کر لئی آپ نے فرمایا میں آپ نہیں کیتی سائیاں کیا ہے کرتے پھر تاں کیتی ہے
اے حضور دی ختم نبوت دا اپنے دل وچ مسمم ارادہ رکھو، پکا یقین رکھو۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم غزوہ تبوک دے موقع ہوتے میرے آقا مولا علی نو مدینی چھڈ کے تے تبوک دے علاقے وچ جنگ کرن واسطے تر گئے۔ پچھوں کئی منافق سنو نہ گلاں کیتیاں، علی دی ہن او گل نہیں رہی، علی چو طاقت نہیں رہی، تاں مصطفیٰ علی نو چھڈ گئے نے۔ میرے آقا دے کریم دے پیچھے پیچھے علی بھی ٹر گئے۔ میرے آقا فرمایا علی کیوں آ گئے ہیں؟ عرض کی سونیا لوگ گلاں کردے نے علی چو طاقت نہیں رہی۔ میرے آقا فرمایا علی تیری میرے نال او نسبت ہے جڑی موسیٰ علیہ السلام دے نال ہارون دی سی۔ علی گل لے وے کہ موسیٰ بھی نبی سی تے ہارون بھی نبی سی، توری میرے نال ہارون والی نسبت ہے پر تو نبی نہیں ہو سکدا، تو جناب والا میرا خلیفہ تے ہو سکنا ہے پر نبی نہیں ہو سکدا۔ جدوں علی ورگا سونا نبی نہیں ہو سکدا تے کوئی کانا کیویں نبی ہو سکدا؟ اس لیے اس موضوع نو یہ جڑا ہے نا ختم نبوت انہوں اپنے دل وچ اپنے ذہن وچ بٹھا لو نوجوانوں۔ اج طرح طرح دے طریقیاں دے نال مسلمان دے ایمان نو نوچیا جا رہا ہے۔ جڑا ساڈے ہاتھ وچ موبائل ہے اس موبائل دے ذریعے ساڈا ایمان ختم کیتا جا رہا ہے۔ میں ایک جگہ تقریر کرن واسطے گیا تے میں کیا سرکار دا فرمان ہے کہ قرب قیامت اندر نا جڑے شادی شدہ لوگ نے میاں بیوی وہ بھی زنا کرن گے۔ انہاں کہا جی کس طرح؟ میں کہا سرکار دا فرمان ہے۔ او دی وجہ میں جڑی میرے علم وچ آئی ہو سی، اسی جدوں فلماں ویکھنے ہاں یا گانے سننے ہاں او دے وچ کفر بکیا جاندا ہے۔ اگر اس گل نو سمجھو تے او دے وچ ایک بندے نو خدا بنا دیتا جاندا ہے تے خدا دے ماد اللہ تحقیر بھی کیتی جاندی ہے، خدا دے بارے چ ایسے جملے بولے جاندے نے جڑا سنن نال ہی بندہ کافر ہو جاندا ہے۔ اس گل نو سمجھیو ذرا۔ یا